میرے آقا کہندے نے ابو بکر ہے میں عادل بن کے آیا ہوں گواہ چاہیے اللہ کہندے نے جبرائیل ذرا جلدی جلدی جانا میرے سونے کی ہویا کہ ابو بکر بن گواہ کوئی نہیں میں اللہ ابو بکر دا گواہ بن جانا الحمدللہ رب العالمین والصلاة والسلام على سید الرسل على سيد الرسل وخاتم الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذي يؤتي ماله يتزكى وقال النبي صلى الله عليه وسلم لو كنت أتخذ خليلا لاتخذت أبا بكر خليلا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين سبحانك لا علم لنا اللهم لا علم لنا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم جو نبی کے من کو بھا جائے اسے صدیق کہتے ہیں جو نبی کے من کو بھا جائے اسے صدیق کہتے ہیں جو سب سے پہلے آ جائے اسے صدیق کہتے ہیں نہ گھبرائے نہ پچھتائے اسے صدیق کہتے ہیں جو اژدہا سے ٹکرائے اسے صدیق کہتے ہیں عیاں ہو کیسے اندھوں پر اسے صدیق کہتے ہیں نبی ہو جس کے کندھوں پر اسے صدیق کہتے ہیں یا رب صلی وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم مکرم المقام واجب الاحترام عزیز دوستو بھائیو بالخصوص پیر طریقت رہبر شریعت حضرت اقدس حضرت مولانا
جمیل اجمل صاحب قادری دامت فیضوم العالیہ اور میرے استاذ مکرم عالم با عمل حضرت مولانا غلام حسن صاحب دامت برکاتہم العالیہ اور حضرت مولانا حبیب الرحمن صدیقی صاحب دامت برکاتہم العالیہ انہاں حضرات دی موجودگی دے اندر میں تے انہاں دا یاد کروایا ہویا سبق ہی دہرانا چاہنا وا خطابت میرے ورگے بندے دے واسطہ روگ ہی نہیں اور مختصراً ایک ادھی گل توڑیاں توجہات نو لیندے ہویا جڑے جڑے جاگ رہے ہو ذرا بیداری دا ثبوت دیو کہو ذرا سبحان اللہ. چلو میں دعا دے دینا ہوں. طبیعت انتہائی نساز سی چونکہ میں زبان دے چکے سی آنا ضروری سی میں کہا کہ ہن حاضری ہو جائے ایک ادھی گل کروں گا لیکن دعا دے دینا تو اے اللہ جڑا جڑا بندہ تیری رضا لے بلند آواز نال سبحان اللہ کبھی اٹھن تو پہلا صغیرہ کبیرہ سارے گناہاں نو معاف فرما دے. چلو اے اللہ ایک دعا ہور دینا کہ اللہ جڑا تیری رضا لئی بلند آواز نال سبحان اللہ کبھی اسے سال انو مکے بھی لے جائیں تے مدینے بھی لے جائیں. ایک دعا ہور دینا کہ اللہ جڑا ذوق نال سبحان اللہ کبھی ادوں تک انو موت نہ دیویں جدوں تک انہاں تے راضی نہ ہو جائے. عزیز دوستو دنیا اللہ دی اور کملی والے دیاں تعریفاں کر رہی ہے کر دی روے گی. سبح للہ ما فی السماوات و ما فی الارض طوعاً کرہن آسمان و زمین دی ہر شے اللہ دیاں تعریفاں کر رہی ہے اور ہر کلمہ پڑھن والا مسلمان خواہ او دا تعلق کسے بھی مکتبہ فکر نال ہوئے ہر مسلمان کملی والے دیاں بھی تعریفہ کر رہا ہے. تو میں کیا واہ ابو بکر تیری عظمتوں قربان جاواں. ساری کائنات اللہ اور او دے رسول دیاں تعریفہ کرے تے رب تے او دا محبوب ابو بکر دیاں تعریفہ کرے. اے محض میرا تخیل نہیں ذرا قرآن دا مطالعہ کر. آج میں چاہنا میری بیک مضبوط ہوئے جدوں میرے وال کوئی انگلی کرے تے ایک انج دا ہوئے جیڑا میرے ولوں بولے واہ ابو بکر میں تیری عظمت تو قربان جاواں. اگر کوئی ابو بکر والو انگلی کرے تو رب آپ گل کر لیندہ ہے. اے دیکھو ذرا قرآن آیا من ذا الذی یقرض اللہ قرضا حسنا. کون ہے جڑا اللہ نو قرض حسنا دے. ابو بکر جا رہے ہیں تے راستے کافر کھڑے لو جی انہاں دا رب فقیر ہو گیا نعوذ باللہ. ابو بکر نے فوراً تھپڑ دے مارے سارے جمع ہو کے آ گئے. سانو بدلہ چاہیے ہے جی سبحان اللہ سناؤ تے ایک نکتہ دے دیا تو انو بغیر چینی تو. میرے مصطفیٰ نے تکیا اوے ابو بکر تو عمر والے کام کدوں نے شروع کر لیں. حضرت ابو بکر کہندے نے آقا جہان ویسے تے میں نرم دل پر اگر کوئی اللہ دی شان وچ گستاخی کردا ہے میں اودوں ابو بکر بھی عمر بن جانا. اچھا گالے وے گواہ لیا تو تھپڑ مارے انہوں نے گستاخی کیتی ہے گواہ لیا تے گواہ ہوتے نہ حاضر نہ ناظر. حضرت ابو بکر کہندے نے آقا جہان اے سارے کافر کھڑے سن ایک میں مومن بچ کھڑا ہاں یہ ذوق نال سبحان اللہ کمے تینوں تحفہ دیواں.
سارے موجود نے پر میرے سونے کافر موجود نے کافر ابو بکر دے حق وچ گواہیاں نہیں دیندے کافر ابو بکر دے حق انشاءاللہ صبح سمجھ آ گیا تو اونچی کہو ذرا سبحان اللہ کافر ابو بکر دے حق وچ گواہیاں نہیں دیندے توجہ کرنا میرے آقا کہندے نے ابو بکر میں عادل بن کے آیا ہوں گواہ چاہیے اللہ کہندے نے جبرائیل ذرا جلدی جلدی جانا میرے سونے کی ہویا کہ ابو بکر بن گواہ کوئی نہیں میں اللہ ابو بکر کا گواہ بن جانا ہوں لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء جدے لئی رب گواہ بن کے آوے نا انہوں ابو بکر کہندے نے تے رب اے بھی نہیں ویندا ابو بکر نو گل کرن والا ہے کون ہے گھر آئے ابو فہیمہ نو آزاد کروایا ہے آزاد کروایا گھر آئے تے باپ نے تھپڑ مار دیتا ابو بکر مال ضائع کر رہے پیسہ لا چودھریاں تے سرداراں تے ابو بکر نے ہاتھ رکھے تے میرے سونے دے دربار اندر آ گئے نے میرے سونے آج باپ نے تھپڑ مارے میرے آقا خاموش نے ابو بکر تیرا تے تیرے ابے دا معاملہ میں نبی نہیں بولنا اللہ کہنے نے میرے سونے تو بول یا نہ بول میں اللہ تے بولنا ہے قرآن آ گیا وَمَا لِأَحَدٍ عِنْدَهُ مِن نِعْمَةٍ تُجْزَىٰ إِلَّا ابْتِغَاءَ وَجْهِ رَبِّهِ الْأَعْلَىٰ وَلَسَوْفَ يَرْضَىٰ میرے سونے تو نہ بول ابو بکر نے کوئی گل کرے گا تو میں رب آپ بولاں گا اے ابو بکر جدے لئی اللہ بولے میں کیوں نہ کہاں کائنات بعد نبیاں دے صدیق دا رتبہ عالی ہے صدیق صداقت دا منبع صدیق دی شان نرالی تے جنو سفر حضر وچ نال رکھیا کل کائنات دے والی ہے جڑا نام صدیق تو ٹھردا ہے او دے جسم وچ خون حلالی ہاں جڑا صدیق دے نام تو ٹھردا ہے او دے جسم وچ خون تے حلالی بن کے بولو ذرا سبحان اللہ اے کون ابو بکر ہے جدے لئی میرا اللہ بولدا ہے میں اگے بڑھ کے کہنا چاہنا وا اللہ میرے ابو بکر لئی بولے تے کملی والا بھی اینے لاڈ پیا کر دے صحابی رسول میرے آقا نے جنگ اندر صفا سلار بنایا ہے دل وچ آ گیا کہ ساری کائنات نال زیادہ سونا میرے نال پیار کر دے صحابہ بیٹھے نے اگے بڑھیا میرے سونے ساری کائنات دے وچوں تانوں پیارا کون لگ دے محبوب کون لگ دے میرے آقا فرماندے نے میرے یارا مینوں ساری کائنات دے وچوں مینوں میری عائشہ پیاری لگدی ہے انہیں ہاتھ باندھے سونے میرا اے مقصد نہیں ہے میرا مقصد ہے صحابہ وچوں
میرے آقا کہنے رہے تھے صحابہ بچوں جڑا میرے سب تو زیادہ پیار ہے انہوں عائشہ دا پاپا کہندے نے انہوں ابو بکر کہندے نے انہوں پہلا خلیفہ کہندے نے انہوں پہلا مومن کہندے نے نانا اتنا پیار ہے میرے آقا نے اعلان فرمایا کہ مسجد نبوی دے اندر کھڑکیاں کھل دیاں نے بند کر دیاں جان تے صحابہ نے بند کر لیاں نے حضرت ابو بکر بھی بند کر رہے نے میرے آقا نے بلا لیا ابو بکر تو اپنی کھڑکی کیوں بند کیتی ہے میرے سونے تو آڈر سی کھڑکیاں بند کرونا میرے آقا کہنے ابو بکر میں تینوں آکھیا ہی نہیں تینوں تے میں کیا ہی نہیں ابو بکر تے میرا لاڈلا ہے تے ابو بکر تو اپنی کھڑکی کھلی رکھ اینا لاڈ میرا کملی والا ابو بکر نہ کردا ہے رب بھی بولے ابو بکر نہیں حضرت عمر تے حضرت ابو بکر دی انبن ہو گئی ہے تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ حضور دے دربار چاہ گئے تے ویکھیا تے ابو بکر پہلے ہی ہوتے حضرت عمر اگے بڑھے تے ہاتھ بن کے معافیاں منگن لگے نے توجہ کرنا میرے آقا فرماندے نے عمر تو نہیں جاندا جدوں لوکی مینوں گالیاں دیندے سن تے ابو بکر میری طرف کھڑا ہو جاندا سی جدوں تو میرا انکار کردا سی ابو بکر میرا اقرار کردا سی تے عمر آج تو بعد ابو بکر نو کچھ نہیں کہنا میرا لاڈلا ہے ہاں آج اسی اپنے بچے نہ لاڈ کریے پیار کریے محبت کریے اسی کہنے ہیں اے ساڈا لاڈلا ہے تو جڑا اللہ رسول دا لاڈلا ہے نا انہوں ابو بکر کہنے ہیں اینا لاڈلا ہے کسے موقع تے بھی میرے نبی نے ابو بکر نو تھلے نہیں ہونے تا اونچیاں ہی رکھے ہیں دیکھو نا ذرا بچپن ہے آج ابو طالب لی تجارت لی حضور جان لگے تے فوراً دل چاہیا کہ نہیں میں کلیا نہیں جانا اپنے بیلی ابو بکر نو نال ہی لے کے جانا کہر آ گیا ابو کو حافظ کو اجازت نہیں ٹور پہ آلے بچپن توجہ کرنا میرے نبی دی عمر مبارک 8 سال ہے ابو بکر دی عمر 6 سال ہے تے ننا ابو بکر ہے میرے محبوب صلی اللہ علیہ وسلم نے ابو بکر دی انگلی پکڑی ہے تے کملی والے نال یاریاں لائیاں نے میرے سونے میں انج دیاں نبھانیاں نے بچپن تو لانیاں نے لڑک پن تک جانیاں نے لڑک پن تو لانیاں نے جوانی تک جانیاں نے اے میرے محبوب میں انج دیاں یاریاں لانیاں نے کہ میں مر کے بھی تواڈے نال رہنا ہے کیونکہ باغ بہارا اور تے گلزارا تے بنیارا کس کاری اور یارا باج محمد بادشاہ اے کون کرے مکے دا چوک ہے کافر میرے نبی دے ظلم شروع کیتا ہے ابو بکر نے دوڑا لا دتیاں پھر پیروں میں جُتیاں بھی نہیں پائیاں نے میرے نبی دے اوپر لیٹ گئے کافر ابو بکر نو
उन्हें कहा पुत्रा ये जिदे लई तेरा ये हाल हो गया अग खोलीए ते ओदा जिक्र कहना मैं गल दस मैनू प्यार करनी है कि नहीं करनी। उन्हें कहा करनी है। अम्मा जे मैनू वाकई प्यार करनी है पता कर मेरा नबी किथे वे। उन्हें कहा पुत्र तेनू दूध पियावा टकोरा कर। हज़रत अबू बकर कहंदे ने अम्मा इन्ना दर्दां दा इलाज दूध ते दवाई नाल नहीं होना यार दे दीदार नाल होना है। अच्छा उम्मे जमील नूं बुलाया गया, एक पासे मां दे कंधे ते हथ रखिया, एक पासे उम्मे जमील दे कंधे ते हथ रखिया। अबू बकर टुर पे ते जदों चलदे चलदे हुजूर दे दरबार च आए ना ते सारे सहारे छड़ दिते। अबू बकर सारे सहारे छड़ के खड़े हो गए। क्यों? वो अंधेरों में भी दलाना गुजर जाते कि जिनके माथे पे चमकता है सितारा तेरा। अबू बकर बड़िया मारा खादिया ने किदे लई मेरे नबी लई मारा खादिया ने। अल्लाह कहंदे ने अबू बकर तेनू इंज दा सिला देना है कि दुनिया ते भी सोने दे नाल रखया है ते रोज़े विच भी सोने दे नाल रखना है ते क़यामत भी नाल नाल रखना है। तो मेरे नबी ने फरमाया लोगों अबू बकर वो हस्ती है मैं सारे सहाबा दे एहसाना दे बदले चुका दिते पर इन्ने एहसान कीते ने ना मेरे ते मैं अबू बकर दे एहसाना दे बदले नहीं दे सकदा। अबू बकर दे एहसाना दे बदले खुदा खुद क़यामत वाले दिन देगा। जरा तक मंजर आदम तो लेके कमली वाले दी ज़ात अक़दस सारे नबी मौजूद ने, उलमा मौजूद ने, सुलहा मौजूद ने, अकिया मौजूद ने। हर कोई नफ्सी नफ्सी दी सदा पे लांदा है ते मेरा नबी सजदे दे अंदर रब्बी उम्मती दी सदा पे लांदा है। अल्लाह कहणगे सोने सुने सिर चो क्यों प्यार होने दुनिया ते भी तू होवे अज भी तू ही होवे बोल जरा। अल्लाह मेरी उम्मत रब कहेगा कोई है जेड़ा मेरे सामने खड़े होके मेरे चार सवालों के जवाब दे। जिंदगी दी किथे ला के आया, जवानी दी किथे गुजार के आया, माल किथों कमाया किथे खर्च करके आया, अपने इलम ते की अमल करके आया। हुण सुन जरा इंज करके मेरा सोना नजरा दौड़ाएगा ते जाके नजरा अबू बकर ते रुक जाएंगे। अबू बकर खड़ा हो ते अबू बकर खड़ा होएगा मेरे अल्लाह दा जलाल जमाल विच बदल जाएगा। मेरे सोने किन्नू खड़ा कर दिता जिन्ने इंसान हो गए कदे मैं अल्लाह नाल हिसाब ना कीता अज मैं रब हो गए। अबू बकर तो कि मैं हिसाब ले लवा। अबू बकर आना मेरे सामने आना। अबू बकर सामने आएगा मेरा सोना बाजू पकड़ेगा। अबू बकर दा बाजू लहराया जाएगा सारी कायनात उसे राखेगी वाह अबू बकर। उस दिन सारी कायनात अबू बकर दी अजमत दे तराने गाएगी जिथे सारे नबी होंगे पूरी कायनात दे इंसान होंगे लेकिन सब तो पहले जिदी वजह तो रब दा गुस्सा ठंडा होएगा ना उन्होंने अबू बकर कहंदे ने। की कहंदे ने भाई? अबू बकर कहंदे ने आ जरा मेरे नाल अकीदे दा इज़हार कर। सहाबा में बड़े मोतबर सिद्दीक़ अकबर सिद्दीक़ अकबर सहाबा में बड़े मोतबर सिद्दीक़ अकबर
والے پڑھ لے اللہ والے ابو بکر کر دے نانا اج مکے ٹر جا انہاں نوں پوچھنا اگر کوئی سب تو وفادار بیلی ہوے لقب کی دینا تے اج مکے والے کہندے نے انہوں صدیق دا لقب دیو جڑا سب تو زیادہ وفادار ہوئے نا انہوں صدیق دا لقب دینا ہے تے خاموش نہیں رہنا ساڈا ایمان ہے جڑا ابو بکر نال پیار نہ کرے وہ بھی کامل مومن نہیں تے جڑا مولا علی نال پیار نہ کرے وہ بھی کامل مومن ہے بولو ذرا وہ بھی کامل مومن ہے مومن وہی ہے جڑا اہل بیت نال بھی پیار کرے تے صحابہ نال بھی پیار کرے میرا جی چاہتا ہے اتنے میں جاندہ ایک 4/11 دی شان کے ایک ربائی سنا دیا ذوق کو ذرا سبحان اللہ کرے فکر جس دل دے اندر نہیں عشق صدیق ولی دا او بھی دین ایمان تو خالی ہے جڑا من کر عمر جریدہ تے او بھی کدے نہیں جنت جا سکدا جڑا دشمن عثمان غنی دا اعظم او بھی پکا کافر جڑا نہیں حبدار علی دا اسا ہے حبدار صداقت دے صدیق دا بڑا احسان ہے جڑا لقب فاروق اعظم ہے ہر محفل میں جزی شان ہے تے جس دین کو سب بجوار دیتا ہے اس شخص دا نام عثمان ہے جڑا نام علی تو سڑتا ہے ساڈی نظر دے وچ بے ایمان ایک دن نا مدینے دا بازار ہے آخری گل بس 2-4 منٹ توجہ نا مدینے دا بازار ہے تے حضرت ابو بکر تے حضرت علی آمنے سامنے ہو گئے تے آج او ویلا ہے کہ اگے جدوں بھی حضرت ابو بکر تے حضرت علی مل دے نا علی سلام وچ پہل کر دے اے میری گل دل دی تختی تے لکھ جانا تے سن لے جے ابو بکر پیار نہ کرے تے تیرا ایمان کامل نہیں ہو سکتا تے دلیل میں اہل بیت وچوں دے رہا ہوں حضرت علی ملے اج سلام نہیں کیتا اج ابو بکر نے سلام کیتا تے فوراً حضور کو ٹر گئے تے جا کے کہندے نے سونیو یہ علی نو بلاؤ کتے علی میرے نال ناراض تے نہیں ابو بکر کی ہویا ہے سونیو اگے جدوں بھی آندا ہے علی مینوں سلام کردا ہے اج نہیں کیتا تے پھر ابو بکر تو کرن دا سونیو او تے میں کر لیا ہے پر میں ابو بکر علی دی ناراضگی برداشت نہیں کر سکتا بلاؤ نا ذرا علی آ علی اور میرے ابو بکر نال ناراض ہے تے توجہ کر حضرت علی کہندے نے آقا جان میں علی ابو بکر نال ناراض کیویں ہو سکنا مینوں پتہ میری عاشقاں لگ گئیاں نے پر آقا جان میں علی راتی بستر دے آرام کر رہا سا میں خواب تکیا تے خواب دے اندر ایک محل ویکھیا ہے میں پوچھیا اے محل کینوں ملے گا کہن والا مینوں جواب دیندا ہے جڑا مسلمان نوں ملدا ہے تے سلام کرن وچ پہل کر لیندا ہے اللہ محل اونوں جنت اندر عطا کر دین گے میرے سونیا میں علی ماڑا مزدوریاں کرنا وا میں ابو بکر نوں بڑے بڑے تحفے نہیں دے سکدا اج میں باہر نکلیا تے مدینے دی گلی وچ ملیا میرا جی چاہتا سی اللہ کرے مینوں ابو بکر نظر آ جائے مینوں اج اللہ تینوں بھی مدینے لے جائے تے اسے سال ہی لے جائے تے پھر تو مدینے دی گلی چ ٹورے نالے اے گالی یاد کرے تے نالے پڑھے کون دیوالی دا گھر
اگے جدوں بھی ملنا میں پہلے سلام کرنا. اج میرا جی چاہتا سی ابو بکر مینوں سلام کرے تے اے والا تحفہ اللہ ابو بکر نو جنت دے اندر محل دی صورت عطا کر دے اور جہدے نال اللہ بھی پیار کرے اور جہدے نال کملی والا پیار کرے جہدے نال علی بھی پیار کرے تے پھر ساڈا بھی حق بندا ہے نا اودے نال پیار کریے. جڑا کہندا جی ساڈا حق بندا ہے خلیفہ اول بلا فصل حضرت ابو بکر نال پیار کریے. ہتھاں نو ایک واری لہرا کے میری تائید کرو کہو ذرا سبحان اللہ. تے تو ابو بکر نال یاریاں لائے گا تے میرا سونا تیرے نال یاریاں لائے گا. بھائی کملیا